نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وبارك وسلم ثم صل عليه. ادھر قریب آؤ ساتھی، تم بھی گیا جاؤ. اج دا اے دینی اور اصلاحی پروگرام اتھوں دے چند نوجواناں اور بچیاں دی خواہش اور کوشش دا نتیجہ ہے. اللہ انہاں بچیاں نوں علمی اور عملی زندگی وچ مزید ترقی اور کامیابیاں عطا فرمائے. مینوں حکم دیتا گیا کہ میں اج دی اس محفل وچ عظمت مصطفیٰ بھی بیان کراں
کچھ عظمت صحابہ بھی بیان کر. لیکن میری مجبوری یہ ہے کہ عظمت مصطفیٰ دا عنوان اتنا وسیع ہے کہ اگر کوئی شخص ساری زندگی اس عنوان نو بیان کرتا رہے تو اس عنوان دا حق ادا نہیں کر سکتا. حافظ سعدی شیرازی نے پورا دیوان میرے نبی دی عظمت تے لکھ دیتا. آخر چاہ کے ادا یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر. تمہیں سمجھ آ گئی اس دی مویاں دا سر تمہیں سمجھ آدھا میں جداں اپنے نبی دا حسن ویکھاں جمال ویکھاں خوبصورتی ویکھاں چہرے دی رانائی ویکھاں مین انج لگدا بھئی 14ویں دا چن چمک میرے نبی دے چہرے کولوں مانگ کے لے گیا ہے. اس حد تک آکھن تو بعد آدھا لا یمکن الثناء کما کان حقہ. جنہیں تیری تعریف کرن دا حق کے او ممکن نہیں. بس اتنا آکھیا جا سکتا ہے بعد از خدا بزرگ توئیں قصہ. کوئی نہیں احاطہ کر سکتا. یہ میری طبیعت نے اجازت دیتی تو تساں سنیا تو میں انشاءاللہ مختصر جے وقت چو اپنے آقا دیاں ترائے خوبیاں دا تذکرہ کرنا چاہتا اور اس نو شارٹ بھی کر لیسا یعنی وسیع نہ کرسا. توجہ ہے نا تھوڑی. میرے نبی دی پہلی خوبی یہ ہے کہ میرے نبی نے اعلان نبوت دے پہلے دن اپنی نبوت دی صداقت تے کوئی معجزہ پیش نہیں کیتا. کیا آکھیا میں متا کل اپنے گھراں جاؤ تے بازاراں جاؤ تے کنیاں جاؤ تے ون کے آکھو بے بندیال بھی آئی تو سا کہ معجزہ پیش ہی نہیں کیتا. ڈر لگدا بھائی. اے نہیں آکھ رہا کہ آپ نے کوئی معجزہ پیش نہیں کیتا کہ آکھ رہا اعلان نبوت دے پہلے دن جدہ آکھیا نا میں نبی ہاں اس دیاڑے حضرت موسیٰ نے معجزہ پیش کیتا ہی لاٹھی کے بن گئی آئی. میرے نبی نے پہلے دیاڑے کوئی معجزہ نہیں وکھا.
بعد وچ میرے نبی نے بے شمار معجزے وکھائے، گنن وچ بھی نہیں آتے۔ میرا نبی گلیاں ٹرن لگا تو پتھر میرے نبی نو سلام کرن لگ گئے۔ میرا نبی وادی چ پہنچیا تے جانور میرے نبی نال کلام کرن لگ گئے۔ کنکریاں مٹھی چ بند کر کے لے آیا، آکھن لگا تو اللہ دا نبی ہے، دس میری مٹھی چ کے وے۔ میرے آقا نے فرمایا میں دساں کہ تیری مٹھی چ کے وے یا مٹھی والی شے بول کے دسے کہ میں کون ہاں۔ کنکریاں کلمہ پڑھ لے۔ میرے نبی نے اپنی لعاب کوڑے کھوئی سٹی، کوڑا کھوئی مٹھا ہو گیا، چند دو ٹکڑے ہو گئے ہیں۔ کس کس معجزے دا ذکر کراں، یہ میرا موضوع نہیں۔ بعد وچ بے شمار معجزے وکھائے۔ تواڈے وچ اہل علم لوگ بھی ہیں، تعلیم یافتہ لوگ بھی ہیں، علماء بھی ہیں۔ بندیال بھی آکھدا اگر میرا نبی کوئی معجزہ نہ وکھیندا، کوئی معجزہ نہ وکھیندا، میرے نبی دی صداقت واسطے ہکو قرآن والا معجزہ ہی کافی آئی، ہکو معجزہ۔ اچانک کس دی زبان تو نکلن لگا، جیڑا کسی مدرسے نہیں گیا، کسی مکتب نہیں گیا، کسی سکول نہیں گیا، کسی درسگاہ نہیں گیا، قلم دوات کاغذ تختی اس کدی ہاتھ چ نہیں نپی، لکھنا نہیں جاندا، پڑھنا نہیں جاندا، اپنا نام لکھنا نہیں جاندا، اس دی زبان چوں ایو جیا کلام نکلن لگ گیا جس نے عرب دے شاعراں نو چیلنج کر دیتا، فاتو بسورۃ من مثلہ۔ اکو معجزہ کافی آئی قرآن، لیکن میرے نبی نے بہت سارے معجزے وکھا، اس تو انکار نہیں۔ میں جڑی گل کرنا چاہنا وہ اے وے، اعلان نبوت دے پہلے دن میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا رسول ہاں، اس دن میرے نبی نے کوئی معجزہ نہیں وکھایا، اس دیاڑے چند نو دو ٹکڑے کر کے نہیں وکھایا۔ میرے نبی دی پہلی خوبی اور پہلی عظمت یہ ہے کہ میرے نبی نے اعلان نبوت دے پہلے دن اپنی نبوت دی صداقت تے اپنی گزری ہوئی زندگی دی پاکیزگی نو پیش کیتا ہے۔ اے میرے نبی دا پہلا کمال۔ میرے نبی نے آکھیا میں 40 سال دا عرصہ تواڈے وچ گزار چکے ہیں، میرا بچپن گزریا، میرا لڑکپن گزریا، میری جوانی گزری، میرا سفر، میرا حضر، میری شادی، میری غمی، میری تجارت، میرے معاملات، میرا رہن سہن لین دین، میری خلوت، میری جلوت، میرا دن، میری رات، میری صبح، میری شام تہاڈے وچ گزری۔ تہاڈے وچ میرے بچپن دے یار موجود ہیں، تے بچپن دے یاراں کولوں یاراں دیاں گلاں لکیاں ہوئیاں نہیں ہوندیاں، تے تہاڈے وچ میری جوانی دے دوست موجود ہیں، تے جوانی دے دوستاں کولوں دوستاں دیاں گلاں لکیاں ہوئیاں نہیں ہوندیاں۔ میں 40 سال دا عرصہ تہاڈے وچ گزاریا، میری زندگی دی سفید چادر تے کوئی داغ وکھا سکدے ہو؟
کس نے چیلنج کر دیتا؟ گونگے ہو تساں؟ من تو لگتا گونگے ہو سارے، بولو نا۔ نبی اکرم میری زندگی دی سفید چادر تے کوئی داغ وکھا سکتے؟ کر لواں گل جی، سمجھ جاتے نے لوگ کہ بھینس کے آگے بین بجانا نہ ہو جائے یار۔ تعلیم یافتہ لوگ ہو یار۔ گناہ تو معصوم ہونا، غلطیاں تو پاک ہونا، نافرمانیاں تے گناہ تو معصوم ہونا، اے نبوت دی صفت ہے۔ نبی ماں دی گود تو لے کے قبر دے وچ ونجن تک چھوٹے بڑے گناہاں تو کی ہوندا؟ کوئی گناہ نہیں کردا اللہ دے لئی۔ اے صفت علماء دی نہیں، اے صفت اولیاء دی بھی نہیں، اے صفت مفتیاں دی بھی نہیں، محدثین دی بھی نہیں، مفسرین دی بھی نہیں، فقہاء دی بھی نہیں، بزرگان دین دی بھی نہیں، صحابہ دی بھی نہیں، تابعین دی بھی نہیں، تبع تابعین دی بھی نہیں۔ ہن میں ویکھساں میرے جملے نو کتنے لوگ سمجھ پائیں تے کتنے لوگ سمجھ دین پہ میں سٹ کتھے لائیے۔ سٹ میں بڑی ڈاڈھی لان لگا، ضرب بڑی ڈاڈھی ہے، مخالفین نو تو بڑی تکلیف ہونی ہے۔ پتہ نہیں تو سمجھ دے بھی ہو کہ نہیں سمجھ دے بھی سٹ کتھے لائیس۔ بندیال بھی آکھدا غلطیاں تے گناہاں تو پاک ہونا، اے صفت امامت دی نہیں نبوت دی ہے۔ امام معصوم نہیں ہوندا۔ معصوم کون ہے؟ اگر تین ضد ہے، اگر تیرا اصرار ہے اور تو اس تے ڈٹے ہویا کہ نہیں امام بھی معصوم ہوندا، امام غلطی نہیں کردا، تو پھر بندیالوی آدھا اگر امام غلطی نہیں کردا تو تیرے ایک امام نے نہیں دو امامہ نے معاویہ دے ہاتھ اتے ہاتھ رکھے ہوئے ہی۔ کتنے امامہ نے معاویہ دی بیعت کی تھی؟ حضرت حسن بھی کی تھی تے حضرت خلافت ہینڈ اوور کی تھی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے خلافت کہندے سپرد کی تھی آئی؟ بولو نا یار، اس دے وچ کوئی دوسری رائے ہے؟ ہاں اے تو آکھیا جا سکتا بھئی حضرت معاویہ نو اہل سمجھ کے کیتی، او اکثر نہیں، صرف مسلمانوں دے بھی سلو چاہتے ہیں، لڑائی ختم ہو جائے، جھگڑا ختم ہو جائے، فساد ختم ہو جائے، اے ناچاکی ختم ہو جائے۔ حضرت حسن سلو کرنا چاہتے ہیں بے مل جل کے راہ نہ، اس واسطے سپرد کر دیتی۔ میں آکھیا وڈا بھرا سلو کر کے مل جل کے رامنا چاہتا ہی، چھوٹا بھرا مل جل کے کیوں نہیں رامنا چاہتا؟ اللہ اے خیر تہاڈی سمجھ تو بالا بالا گل ہے، یہ دی تہاڈی سمجھ نہیں آنی۔ یہ تو سارے مندے نہ بھئی معاویہ دے ہاتھ تے بیعت بھی کیتی، سلو بھی کیتی تے خلافت معاویہ دے حوالے کی سپرد کر دی۔ حضرت علی دے پتر معاویہ نال سلو کیتی نا، اساں بھی سلو کر لیں چل۔
جس نال علی دا پتر سلو کر لے نا اساں اس نال جنگ نہیں کرنی، اساں تا حضرت علی دے پتراں دے نال، کیوں بھائی؟ اساں حضرت علی دے انہاں سلو کر لئی اساں بھی سلو کر لئی، جس نال انہاں سلو کیتی اساں اس نال جنگ۔ گناہ تو معصوم ہونا، پاک ہونا، یہ صفت کس دی ہے؟ میرے نبی نے نبوت دے پہلے دن اپنی نبوت دی صداقت تے کوئی معجزہ پیش نہیں کیتا، اپنی گزری ہوئی زندگی دی پاکیزگی پیش کیتی۔ میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا، من کیسا پایا؟ قوم آدھی ہے جربنا لکا مرارا ما رائینا فیک الا صدقا، آمنہ کے جائے ہم نے بارہا تیرا تجربہ کیا ہے، ہم نے تجھے ہمیشہ سچائی پایا ہے۔ اے میرے آقا دی پہلی خوبی۔ تے جڑی دوئی خوبی دا میں ذکر کرنا چاہنا، اس واسطے تھوڑا جا من بیک گراؤنڈ پس منظر تواڈے سامنے رکھنا پوسی، پھر اس نو میں خوبی نو بیان کر سا تا لطف بڑا سی۔ پہلے میں ذرا پس منظر تو سنا لیں۔ باہر دی زندگی چ نا بندہ جیڑا عالم ہوئے نا، اے باہر دی زندگی چ، باہر شہراں چ، مسیتاں چ، بندہ جیڑا بھی عالم ہوئے، جیڑا ولی اللہ ہوئے، لوگ مرید ہومن، ہاتھ چمدے ہومن، اگو پچھو لوگ پھردے ہومن، سیلفیاں لیندے ہومن، ہار پہندے ہومن، پھل سٹیندے ہومن، بڑی عزت ہوئے، احترام ہوئے، بڑا عالم ہے، بڑا پیر ہے، بڑا ولی ہے، بڑا مفتی ہے، جیڑی بھی باہر شہرت ہوئے نا، بیوی نہیں مندی، بیوی آدھی ہے کھلو میں جان دیاں تو کیڑے پانی چے۔ بیوی رازدار ہے نا، رازدار ہے، وہ جان دیے میرا خامد کتنے پانی چے، ساری دنیا معتقد ہو جائے، بیوی معتقد نہیں ہوتی۔ یہ سارے دا تجربہ، انہوں دا بھی تجربہ ہے، یہ بول دے نہیں پہ، سارے دا تجربہ۔ بیوی جلدی نہیں من۔ وہ ایک لطیفہ بھی ہے نا بھائی، ولی آئی، پیر آئی، بڑی عزت آئی، لوگ ہاتھ چومدے ہیں، گوڈے نو ہاتھ لیندے ہیں، حضرت صاحب حضرت صاحب حضرت صاحب، بیوی نہیں مندی، بیوی آدھی کھلو میں جان دیاں تو کیڑے پانی چیں۔ ایک دیڑے بیوی سینچ بیٹھی ہے، اتو ایک بندہ اٹھدا ہویا جا رہا، بیوی آکھیا بلے بلے پیری اے ہوندی ہے کہ ہواواں چڈنا، میرا خامدی پیر بنیا پھردا ایویں نہ پیری۔ پیر صاحب گھر آئے، بیوی آکھیا بڑا پیر بنیا پھردا، پیر اج ویکھیا ہواواں چڈ رہا آئی، اس آکھیا کرما لیے میں آئم، فٹ دیے تائیں ڈنگا ڈنگا اڑدا پھردا ہے، اسے قدم تے بدل گئی۔ بیوی جلدی معتقد نہیں، وہ رازدار ہوندی ہے، بندے دی حقیقت نو چنگی طرح۔ بچپن دا یار، جگری یار، جگری یار جس نال بچپن گزرے، جوانی گزرے، راتاں گزرے، خلوت گزرے، جلوت گزرے، سفر گزرے، او جگری یار بھی جلدی معتقد نہیں۔ او دی زندگی گزرتی نا اس بندے نال، او جاندا ہے بچپن وچ کے آئی، اے لڑکپن وچ کے آئی، اے جوانی وچ کے آئی، ہن بنیا پھردا پیر، او جان۔ ہن جڑے تے میرا بچپن گزریا، میں اسے مسیح تے چون جمعہ دڑے درس دینا آنا اتوں اپنی مسجد چوں، او میرے جڑے بچپن دے دوست نے
وہ وقت من جلے ملتے ہیں وہ دن ہاں سنا بھئی عطا اللہ انہوں واسطے میں کون ہاں وہ میرے بچپن دے یار انہوں دے نال میرا بچپن گزریا جوانی گزری جگری یار بچپن دا یار تے جوانی دا دوست بندہ عزت پا جائے وہ جلدی معتقد نہیں ہوندا تے نوکر گھر دا ملازم خادم تے نوکر تے غلام او بھی بندے دا جلدی معتقد او ہر ویلے اپنے مالک نو ویکھدا میرا مالک کے کر رہا کدے جا رہا راتی کس وقت آ رہا تے کہندے نال آ رہا جاندا وہ ویکھدا رہندا وہ جلدی معتقد پس منظر تو میں ہن بیان کر لیا تو سمجھا لیا بیوی جلدی معتقد نہیں ہوندی جگری یار جلدی نہیں مندا نوکر تے غلام جلدی معتقد نہیں ہوندا بندے عالوی آکھدا میرے نبی دی دوسری خوبی یہ ہے کہ میرے نبی دی نبوت نو سب تو پہلے میرے نبی دی بیوی نے منیا سب تو پہلے بیوی نے کلمہ پڑھ سبحان اللہ ایو تو مندی نہیں بیوی تو مندی نہیں جلدی نہیں مندی لیکن سب تو پہلے میرے نبی دی بیوی نے منیا اور پھر میرے نبی نو میرے نبی دے جگری یار منیا کون ہے زور نال بولو یار زور نال بولو اے میرے نبی دے بچپن دا یار ہے عمر 2 سال دا فرق ہے انہاں جوانی اکٹھی گزاری بچپن لڑکپن اکٹھا گزاریا سفر اکٹھے کیتے مکے دیاں سڑکاں گلیاں وچ اکٹھے رہ اے میرے نبی دا جگری یار ہے اس نے منیا تے جنہیں صدیق اکبر نے منیا نا خدا دی قسم انج منیا بھی کسی نہیں انج کسے نہیں منے جنہیں اس منے میرے نبی نے خود فرمایا میں نے جس کسی پر اسلام کی دعوت کو پیش کیا وہ ہچکچایا پیچھے ہٹا مہلت مانگی نشانی مانگی معجزہ دکھا دلیل دے بابا سے مشورہ کروں گا پھر کلمہ پڑھوں گا گھنڈی والے لوگ والے بہت پیچھے ساڈے اشارے نو نہیں سمجھ ساڈے اشارے نو سمجھ نہیں سکتے گھنڈی والے لوگ بابا سے پوچھوں گا پھر پڑھوں گا عمر کتنی ہے 6 سال ایک روایت 8 سال 8 سال کا بچہ میں اللہ کا نبی ہوں اوسا کیا بابا سے پوچھوں گا پھر پڑھوں گا میں نے جس کسی پر اسلام پیش کیا اس نے مہلت مانگی ہچکچایا پیچھے ہٹا مشورہ کروں گا دلیل دے معجزہ دکھا اس دھرتی پر صرف ایک آدمی ہے صرف ایک آدمی ہے نہ اس نے مشورے کا وقت مانگا نہ اس نے مہلت مانگی نہ وہ ہچکچایا نہ اس نے معجزہ مانگا میں نے کہا میں اللہ کا نبی ہوں اس نے ایک لمحہ ضائع کیے بغیر کہا جو تو اللہ کا نبی ہے تو ابو بکر تیرا پہلا امتی ہے صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد اشاعت التوحید و سنت زندہ باد کوئی دلیل نہیں مانگی
کوئی معجزہ نہیں مانگ. کیوں؟ یہ میرے نبی کے بچپن کا یار ہے، جوانی اکٹھی گزری ہے. ابو بکر سوچیا جیڑا بندہ لوگاں نال جھوٹ نہیں بولتا وہ رب کے معاملے میں جھوٹ کیوں بولے گا. سب تو پہلے کلمہ. حضرت علی دی عمر تو 8 سال. 8 سال دا بچہ تو دشمن نو بھی نہیں ہٹا سکتا. 8 سال دا بچہ تو مشورہ بھی نہیں دے سکتا. تساں یار ایک مسئلہ دسو، کنڈی دے لوگوں ایک مسئلہ دسو، بڑا سوکھا جا مسئلہ. یہ نماز پہلی صف کھلون دا ثواب زیادہ یا پچھلی صف؟ پھر سوچ لو. واقعی تمہیں پتہ یہ تائیں جمعے والے دیہڑے پچھا کھلوندے. میں آخیا تمہیں پتہ کوئی نہیں. اچھا تمہیں پتہ بے ثواب کہڑیاں صفاں دا زیادہ؟ جمعے والے دیہڑے اگوں جگہ خالی ہو گئی، دوے ناسی تو رکھ. میں سلام پھیر کے جتیاں چاہ کے جیڑی رحمت جیڑیاں برکتاں پہلی صف تے اتر رہی نا، پچھلیاں ساریاں صفاں مل کے اس پہلی صف دی عظمت نو نہیں پہنچ سکتی. جی میرے آقا نے فرمایا اگر پہلی صف دی فضیلت دا میری امت نو پتہ لگ جائے تو وقت مسیح تے لڑائیاں ہوویں، میں کھلوساں وقت کنے پاویں، کنے پاؤ، جس دا نام نکلے او کھلووے. اساں کہڑے پاسے ہوندے ہاں؟ عظمت کیڑی صف دی ہے؟ اے میرے موضوع تو سور جی ہٹ کے گل ہے، لیکن میں کرنا چاہتا. صحابہ دے زمانے صفاں کوناں ہوندیاں، فرش بھی تلے بچھے ہوندے کنکریاں تے صف ہوندی آئی تیر اور سدھی، تلے نشان بھی کوئی نہیں. او پیر نال پیر رکھ کے ملا کے مل کے کھلو رہے، تیر اور سدھی ہے. ساڈیاں مسیتاں چ لینا بھی موجود ہیں تے صفاں ڈنگیاں. میرے آقا نے فرمایا صفوں کو سیدھا رکھا کرو ورنہ رب تمہارے دلوں میں ٹیڑھا پن پیدا کر دے. سچی گل کرے، ہکے مسجد دے نمازیاں دے دلوں میں ٹیڑھا پن ہے کہ کوئی نہ؟ ہکے مسجد دے مقتدی دلوں ٹیڑھا پن. من اپنے آقا دے فرمان تے 101% یقین ہے. اس دی وجہ صفاں دا سدھا نہ رکھنا ہے. سعودی عرب گئے ہو، مکے مدینے جلے تکبیر ہو جاندی ہے، امام ایک لفظ ادا سوو صفوفکم، اپنی صفوں کو کیا کرو؟ سیدھا رکھو. ساڈے کو رواج نہیں. حضرت عمر صفاں دے وچ پھر کے صفاں سیدھیاں کر دیو، تائیں تک قاتل حملہ کر دیتا ہی. پھر کے آگے ہو جاؤ، پیچھے ہو جاؤ. ساڑیاں لینا موجود ہیں، کوئی 4 انچ پچھا کھلوتا، کوئی 6 انچ، کوئی دوے نمازی نالو فٹ فاصلے تے کھلوتا، کوئی 1.5 فٹ فاصلے تے کھلوتا. اتھوں دے جڑے نمازی ہو وعدہ کرو میرے نال آئندہ صفاں نو سدھا رکھن دا اہتمام کرو. سب بالکل سدھی ہونی چاہیے ورنہ رب دلاں دے وچ ٹیڑھا پن پیدا کر دے. پہلی صف دی عظمت نو پچھلیاں 100 صفاں بھی مل کے
اس رحمت تے برکت تے عظمت نو نہیں پہنچ سکتے، نہیں پہنچ سکتے، نہیں پہنچ سکتے۔ اگر ایک گل صحیح ہے تو بندیالوی آدھا اس امت دیاں جتنیاں بھی صفاں بڑھدیاں چلیاں جان، پہلی صف ابو بکر ہے۔ پہلی صف کون ہے؟ ابو بکر۔ اس امت دی پہلی صف ہے، پچھلیاں ساریاں صفاں مل کے بھی ابو بکر دے مقام نو نہیں پہنچ سکتے۔ آج مسلمان کتنے؟ 1.5 کروڑ، 1.5 ارب۔ کدی اسا 40 آسے، وقت اساں 313 ہو گئے، وقت اساں 1400 ہو گئے، وقت اساں فتح مکہ لے دہاڑے 10,000 ہو گئے، وقت اساں عرفات دے میدان 1,20,000 ہو گئے۔ چلدے گئے، پھر لکھاں، پھر کروڑاں، پھر ارباں، آج 1.5 ارب ہے، گنتی 1.5 ارب ہے۔ بندیالوی دی گل دی تہ تک پتہ نہیں کتنے بندے پہنچن گے۔ میں بڑی گہرائی والی گل کرن لگا، مزہ لو، لطف لو۔ بندیالوی پوچھنا چاہتا اے 1.5 ارب دا جتھوں گنتی شروع ہوندی ہے، ایک کون ہے؟ بولو تو صحیح ہے۔ 1.5 ارب دی بھی گنتی تک کتوں شروع ہونی ہے کہ کوئی نہیں ہونی؟ گنتی شروع کتوں ہونی ہے؟ ایک تو۔ وہ ایک کون ہے؟ پہلا کون ہے؟ ابو بکر۔ انہوں تے تنقید، انا للہ، میرے نبی دے یاراں تے تنقید، میرے نبی دے کول باہون آلیاں تے تنقید، میرے نبی دے پیچھے نمازاں پڑھن آلیاں تے تنقید، میرے نبی دے سسر تے تنقید، میرے نبی دے داماداں تے تنقید۔ کدیاں میں اس تے بڑی گل کر چکے ہیں، بار بار انہاں گلاں نو دہرائے تو بندہ چنگا نہیں لگدا۔ کتاباں لئی پھرنا، کتاباں، تبری، ابن اسیر، ابن کثیر، ابن خلدون، فلاں کتاب، فلاں کتاب، فلاں کتاب، حضرت ابو بکر کے بارے میں یہ لکھا، عمر کے بارے میں یہ لکھا، معاویہ کے بارے میں یہ لکھا، طلحہ کے بارے میں یہ لکھا، حضرت مغیرہ کے بارے میں یہ۔ میری گل غور نال سننی تے جڑے میرے اشارے نو کوئی سمجھ جائے نا تو پھر سبحان اللہ بھی آکھنا نے تے خوش ہو کے آکھنا نے، فلاں نے یہ لکھا، فلاں نے یہ لکھا، فلاں نے یہ لکھا، فلاں نے یہ لکھا۔ بندیالوی آدھا سونا تلوان واسطے ٹال دی دکان تے نہیں جانا، سونا تلوان واسطے جوہری دے دکان تے جانا۔ جوہری تولے گا، ٹال والا نہیں تول سکتا۔ لکڑیاں ویچن والا سونے نو نہیں تول سکتا، سونے نو جوہری تول سکتا ہے۔ صحابہ دا ایمان سونے دی طرح کھرا ہے، اس نو کسی انسان دے ترازو تے نہیں تلوانا، قرآن دے ترازو تے تلوانا۔ یہ تلے گا قرآن دے ترازو تے۔ قرآن نے میرے نبی کے یاروں کے بارے میں کیا کہا ہے؟ قرآن نے جنت دے پروانے دیتے، رضا دیاں سنداں دیتیاں، رشد و ہدایت دے تمغے سجائے، صداقت تے تقوی دے تاج پوائے، ایمان دلاں وچ لکھیا زینہ فی قلوبکم۔ اللہ اکبر، اللہ اکبر۔ معنی ہور مفسرین ہور کردے رہندے، بندیالوی کو معنی کرنا چاہتے۔ زینہ،
حبب الیکم الایمان وزینہ، ضمیر منصوب راجع بسوء ایمان، وزینہ فی قلوبکم، فی قلوبکم، کرم آنا، چپ کر جاؤ یار، گونگے ہو، آکھو تو صحیح یار، اور خوش ہو کے آکھو یار، صحابہ نال محبت ہے تو خوش ہو کے آکھو، تاکہ میں بھی تھوڑی جی ہور گل تواڈے نال کر لیواں۔ اللہ آکھنا چاہندے ہیں میرا ایمان ایڈا خوبصورت ہے، کسی دے دل وچ آوے نا، اس دی وجہ تو دل خوبصورت ہو جائے۔ عالم دے دل لے چاوے، ولی دے دل لے چاوے، مفسر دے دل لے چاوے، محدث دے دل لے چاوے، ایمان ایڈی سونی شے دل لے چایا، دل خوبصورت ہو گیا۔ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، میرے نبی دے یاراں دے دل اتنے خوبصورت ہیں، انہاں دلاں چ میرا ایمان آیا تا ایمان ہی خوبصورت ہو گیا۔ زَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، شان صحابہ زندہ باد، شان صحابہ زندہ باد، شان صحابہ زندہ باد، جمعیت اشاعت توحید و سنت زندہ باد۔ جن یہ حضرت ابو بکر نے منیا نا، یعنی کسے بھی نہیں منی، کسے بھی نہیں منی۔ جگری یار ہے میرے نبی دا، دوست ہے میرے نبی دا، بچپن جوانی اکٹھی گزریے، سب تو پہلے بیوی منیا، باہر دی برادری جگری یار منیا۔ اگلی گل میری توجہ نال سننی ہے، پھر میرے نبی نو میرے نبی دے گھر دے غلام نے منیا، زید ابن حارثہ، زید ابن ایو تا ترائے مندے نہیں جلدی، بات میرے نبی دی زندگی کیڈی پاکیزگی ہے کہ سب تو پہلے میرے نبی دے اتے ایو ترائی ایمان لے کے، اے میرے نبی دی دوسری خوبی۔ میرے نبی دی تیسری خوبی کیا ہے؟ ویکھو آج تک دنیا چ کوئی بندہ ایسا نہیں آیا، شاید اگے آوے بھی نہیں، کوئی بادشاہ، کوئی سائنسدان، کوئی فاتح، کوئی پرچم کشا نہیں آیا جس اپنے مرن تو پہلے اے آکھیا ہوئے کہ میں اپنے مرن دا کوئی غم نہیں، میں جو کچھ کرنا چاہتا ہوں نا میں کر چکی، کوئی نہیں۔ ہر بندہ آکھدیاں ٹر گیا، حالے بہو کچھ کرنا آئی، زندگی نے وفا نہیں کی، موت نے مہلت نہیں دی۔ سکندر ادھی دنیا نو فتح کر کے ٹر گیا، ادھی دنیا نو، تے جانے آکھو ہو حالے تا بہو کچھ کرنا ہے، موت نے مہلت نہیں دی۔ کوئی پرچم کشا، کوئی فاتح، کوئی بادشاہ اے نہیں آکھ سکیا کہ میں نے جو کچھ کرنا تھا میں کر چکا ہوں، مجھے اپنے مرنے کا کوئی غم نہیں۔ میرے پیارے پیغمبر نو نبوت تو بعد لوگاں دی اصلاح کرن واسطے صرف 23 سال ملے، کتنے ہے کوئی مدت؟ اے پچھا مڑ کے ویکھو 1999 98 اے 23 سال ہو گئے، اینج لگدا کل دی گل نہیں، لگدا کل دی گل۔ پاکستان نو بنیا 72-73 سال ہو گئے، حالے بالغ نہیں ہویا، حالے ساڑے سیاستدان اس نو چلنا سکھیندے ودے، ٹرنا انہیں نہیں گل، سارے نبی تو یہ لڑ کھڑا ہو رہا ہے،
73 ਸਾਲ ਵਿੱਚ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇ। 23 ਸਾਲ क्या अरसा है यार, खुदा दी कसम है, बंदा हैरान हो। फिर कौम केड़ी मिली? उजट, अनपढ़, जिद्दी, जाहिल, बुत पूजन वाले। पता नहीं मेरे इस लफज नूं कितने लोग समझ पाए सन। कौम इहो जी मिली, पूजन आले घट आए ते जिन्हां दी पूजा की जा रही है वो ज्यादा है। सफर दा बुत अलग, हजर दा अलग, दुकान दा अलग, घर दा अलग, बरादरियां दा अलग। तुहाडी बरादरियां दा मैं नाम लैवां तो तुहां नाराज हो जासो, मैं अपनी बरादरियां दा नाम लैना। अवाणा आखिया ये टिवाणियां दा बुत है, असां इसनूं क्यों पूजीए, असां होए अवाण, साडा बुत ही अलग होना चाहिए। बरादरियां दे बुत। कौम कैसी मिली मेरे नबी? शराब घुट्टी च, जिना फैशन, सूद नूं तिजारत समझ के इस्तेमाल कर रहे हैं। ये तिजारत है। लड़कियां नूं जिंदा कब्रां च गड्ढ रहे। कौम केड़ी मिली जिसकी इसलाह करनी, जिसनूं सवारना आई। फिर मेरे नबी दे 10 साल जंगां च गुजरने। बदर, ओहद, खंदक, साल त्रै जंगां। जिहड़ी जंग है ये मईशत की कमर नहीं तोड़ देंदी। कितने घराने मुतासर होंदे जी, कितने खानदान मुतासर होंदे, कितनी औरतां दे सुहाग लुट जांदे, कितनियां भैणां दे बाजू टुट जांदे, कितनियां मावां दे लखते जिगर शहीद होंदे। एक जंग नाल 65 की जंग हुई है ना सन 1965 की। उस तो बाद कणक नहीं लभदी जी, मईशत इंज असर होया। बाट खाने हैं, बाट। हुण दसो बाट केड़ी बला आउंदी है? सुक्कियां रोटियां टुकड़े गुड़ दी पत बना के उससे जो सुक्कियां रोटियां सट के वो खाने हैं। तो मैंने भी याद उन्हें मेरे मुताबिक ना समझाया कि मैं हजरत नूह के जमाने च कोई निकल के आया। मईशत असर होया। एक जंग जिहड़ा मसला घंटी का कोई फौजी शहीद हो जाए वो पूरा खानदान मुतासर होंदा कि नहीं होंदा? एक जंग नाल मेरे नबी ने 10 साल मुसलसल जंगा लड़ियां। एक एक दिन ने 70 सहाबा शहीद हो गए। घर घर च गम। 13 साल मक्के च मार खांदियां गुजर गई। 10 साल मदीने च जंगा लड़दियां गुजर गई। 23 साल दा कलील अरसा मेरे नबी ने अपनी वफात तू 3 महीने पहले हालत सेहत हज करदियां होया अरफात दे मैदान च खुतबा दिता और फरमाया, ओए लोगो, मैंने जो कुछ करना था मैं कर चुका हूं। मैंने जो कुछ करना था मैं कर चुका हूं। मैंने जो कुछ कहना था मैं कह चुका हूं। उस कौम की तकदीर बदल गई। बुत परस्त खुदा परस्त हो गए। मुशरिक मुवाहिद हो गए। शिरक की जगह तौहीद आ गई। बेहयाई की जगह हया आ गया।
جڑے لوگ لڑکیاں دیاں عزتاں لٹتے ہیں وہ دشمناں دیاں دھیاں دیاں عزتاں دے محافظ بن کے کھلو گئے. میرے نبی نے بدل کے رکھ دیتے. اس نو انقلاب آتے. جڑا پیغمبر انقلاب نہیں آتا. انقلاب دا کہ معنی؟ زمین دا تلواں حصہ اتنے ہو جائے تو اتلا حصہ انقلاب آ جائے. پرت دینا. مشرک موحد ہو پتھر دے بت بنا کے اس کو چوم دے ہاتھ بندے. میرے نبی جلے انقلاب لے کے آئے تے قرآن دا رنگ چڑھایا نا. میں گل لکا کے کرنی لکا کے چھپا کے وہ لطف بڑا ہے. تو سمجھ آ جائے بھی یہ کہندی گل ہو رہی وہ تو نہیں بڑا لطف آئے. پھر تو نہیں بڑا لطف آئے. اخیر تے میں ظاہر بھی کر دے سی اے جڑے بتاں نو چومدے ہیں نا میرے نبی نے توحید دا رنگ چڑھایا. انہاں وچوں ایک آدمی احرام بن کے حجر اسود نو چومن واسطے آیا. چومن لگا نا خیال آیا یہ نویں لوگ مسلمان ہوئے یہ آکسن سن بتاں دے چومن تو منع کر دیں. آپ پتھر نو چومن لگے او 4 قدم پیچھے ہٹیا ہٹ کے حجر اسود نو خطاب کیتا انی عالم انکا حجر لا تنفع ولا تضر. میں چنگی طرح جاننا تو ایک بے جان پتھر ہے. میرا نفع میرا نقصان تیرے ہاتھ وچ نہیں. اگر آمنہ دے لال نے تین نہ چومیا ہوندا تا فاروق اعظم تین کدی بھی نہ چومدا. کدی بھی. نعرہ تکبیر. میرے نبی نے شان عمر فاروق میرے نبی نے قوم دی حالت نو تبدیل کر دی. اے تبدیلی تے تبدیل دا لفظ ہو تا بدنام گیا یار. لیکن صحیح میں نے کوئی تبدیلی لے کے آیا ہی تا آمنہ دا لال ہی لے کے میں نے جو کچھ کرنا تھا. زور سے بولو زور سے بولو. آج تا یار میں اپنے نبی دی عظمت نو بڑے انوکھے اندازے تواڈے سامنے پیش کیتا یار. میں نے جو کچھ کرنا تھا میں کر چکا ہوں. سنو کس طرح کر چکا ہوں. کیا کیا میں تمہیں ایک ایسے روشن رستے پہ چھوڑ کر جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں. تو ہن ادے ادے ویکھن دی کوئی ضرورت نہیں. شادی کرنی ہے ہندو والے پاسے ویکھو. شادی کرنی ہے انگریز والے پاسے ویکھو. تجارت کرنی ہے سکھ والے پاسے ویکھو. تو ان کوئی ضرورت نہیں. میں تو ان پیشاب کرن دے طریقے بھی دس کے جا رہے ہیں. اللہ اکبر اللہ اکبر. سایہ دار درخت دے تلے بہ کے پیشاب نہ کیتی کرو. راہ گزر اتے پیشاب نہ کیتی کرو. سوراخ دے وچ پیشاب نہ کیتی کرو. جیڑے پاسو ہوا آ رہی ہے اس پاسے منہ کر کے پیشاب نہ کیتی کرو. بیت اللہ علیہ پاسے منہ کر کے بھی پیشاب نہ کیتی کرو. بیت اللہ علیہ پاسے کنڈ کر کے پیشاب نہ کیتی کرو. میں تو پیشاب کرن دے طریقے دسے, تھکن دے طریقے دسے, جتی وچ پیر پاون دے طریقے دسے, راتی سومن دے طریقے دسے, صبح اٹھن دے طریقے دسے. میں تمہیں ایک ایسے روشن رستے پہ چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں. تو ان کدائیں ویکھن دی ضرورت دسے پیشاب کرن دے طریقے کے کوئی نہ. بولو زور نال بولو. مسیح تے چاون دے, مسیح تے چوں نکلن دے, وضو کرن دے. بولو بولو. سواری تے سوار ہون دے, کپڑے پاون دے, راتی سون دے, شادی دے, غمی دے, قبر بنان دے,
उत्ते मिट्टी पाण दे, दुआ मंगण दे, जनाजे दे, बोलो बोलो बोलो, जुत्ती विच पैर पाण दे, नौ लाण दे, हिजामत करवाण दे। दूसरे मसलक का मेरा कोई भाई अगर इत्थे आया है, कोई लड़ाई नहीं, कोई झगड़ा नहीं, कम अज कम मेरा कोई नहीं, अल्लाह सन सारे नूं सिराते मुस्तकीम विखाए। ना मैं जिज करना, ना मैं हिट करना, ना मैं फतवा लाना। मकसद जिज करना नहीं, मकसद समझाना है, मकसद समझाना है। ओ मेरे दोस्त गौर नाल सुनन ते तुसां मन जवाब दे दो। जेड़ा नबी अपनी उम्मत नूं जुत्ती च पैर पावण दे तरीके तक दसदा, जेड़ा नबी अपनी उम्मत नूं पिशाब करन दे तरीके तक दसदा, जेड़ा नबी उम्मत नूं सवारी ते सवार होण दे तरीके दसदा, जेड़ा नबी अपनी उम्मत नूं बैतुल खला विच वंजण दे तरीके दसदा, उत्थों निकलण दे तरीके दसदा, जेड़े नबी ने ये सारे तरीके दसे, उस नबी ने अपने मिलाद मनावन दा तरीका क्यों नहीं दसिया? दूसरे मसलक दे मेरे भाइयों को सवाल है मेरा, वो इस ते गौर करन, क्यों नहीं दसिया तरीका? मैं मेरा मिलाद मनाना, फलानी तारीख नूं मनाना, इंज मनाना, क्यों नहीं दसे? ईद दे तरीके नहीं दसे? ईद किंजे मनानी है नहीं तरीका दसिया? क्यों भाई जी छोटी ईद होंदी ईद उल फित्र, इस दे मनावन दा के तरीका? ईद जो है के तरीका? इहदा तरीका ये वे भाई 20 रमज़ान होवे ना, अपने मकान सजा लो, ईद आ रही है, ईद आ रही है, इहो तरीका दसे? झंडियां ला लो, ईद आ रही, मोटरसाइकिलों के सलंसर काट लो, ईद आ रही, यो तरीका दसे? 29 रमज़ान जो होवे, मौला कल मेरी ईद है, जेड़े एहतिकाफ ते नहीं लोग बंदे, ये 29 रमज़ान नूं पेशियां ले चंद चाड़ी खलोते होंदे, ये पेशियां ले बिस्तरे घर भेज देंगे, इं नहीं गल बांधे बड़े शौक नाल, जिले आंदे ना मसीत, मौला कल मेरी ईद है, मैं थोड़ी जी झंडियां झुंडियां ला लवां, कोई लाइटिंग कर लवां, कोई पहाड़ियां बना लवां? अल्लाह ने फरमाया नहीं, मौला मैं वत ईद किंजे मनानी है? अल्लाह ने फरमाया पहले 5 वेरी मेरे दरबार च आना होना है, अज तेरी ईद है, अज 6 वेरी आके वेखा। चल यार ईद ही सही, चल मेरे भाई बंदियालवी एक मिनट वास्ते मनदा भाई ईद ही सही, तो शरीयत ईद मनावन दा तरीका को नहीं दसिया? आजाद छोड़ दिता भाई जिन्हें मर्जी मना, ईद ही सही यार। फरमाया पहले 5 वेरी आना है, आज तेरी ईद है ना, अच्छे वेरी आके वेखा। ईद की अजान कोई नहीं, कोई अजान नहीं, फलसफा ये है। अल्लाह ने फरमाया आज तेरी ईद है ना, पहले मैं तेरे बुलाना होना है, हय्या अलस्सलाह, हय्या अलस्सलाह, आओ नमाज के लिए, आओ नमाज के लिए। आज तेरी ईद है, आज मैं बुलावना भी कोई नहीं, बिन बुलाए आ जा। ईद जो हुई, मौला वत घरों निकला, थोड़ा जा थिड़क लेवा, नच लेवा, कूद लेवा, डांस कर लेवा, ईद जो ही मेरी। अल्लाह ने फरमाया ना ना मौला वत मैं किंजे वजना ईदगाह। अल्लाह ने फरमाया तेरी जबान ते तराना होना चाहिए, अल्लाह अकबर, अल्लाह अकबर, ला इलाहा इल्लल्लाह, वल्लाहु अकबर, अल्लाहु अकबर, वलिल्लाहिल।
چل یار عید ہی صحیح یار جی توں آکھدا عید ہی صحیح عید مناون دا طریقہ شریعت نے نہیں دسیا بھی کیے منانی ہے مولا آج میری عید ہے اس دا میں دوسرا پہلو ذکر نہیں کرنا تے تواڈے چہرے میں پڑھنے میں تمہیں سمجھ آ گئی بھی میں آکھنا کے چاہنا میں دوسری گل میں نہیں کرنی میں صرف تواڈے چہرے پڑھنے اج تیری عید ہے گھروں نکال تے مسجد چا پتہ نہیں سمجھ آئی کہ کوئی عید ہے نا گھروں نکل تو اپنی عید ویکھ مسیح چو نکل واہ چل یار عید ہی صحیح ایک منٹ واسطے میں من لیا یار عید ہی صحیح عید منان دا طریقہ میرے آقا نے نہیں دسیا عید الفطر کنج منانی ہے عید الاضحیٰ کنج منانی ہے خوشی دا اظہار کنجے کرنا خوشی مناون دے طریقے شریعت نے نہیں دسے حد نہیں ہو گئی یار خوشی کنجے منانی ہے سینہ چوڑا کر کے تکبر کر کے فخر کر کے غرور کر کے نعرے مار کے نہیں چل فتح مکہ والے دن اس تو وڈی خوشی کوئی نہیں 8 سال تو بعد میرا نبی اس مکے ہی داخل ہو رہا ہے یہ تو چھپ کے نکلے آئی کنجے آ رہے ہیں سینہ تنے ہویا ادھے ادھے ویکھ رہے ہیں نہیں اٹھا حدیث دیاں کتاباں میرے پیارے پیغمبر دا سر مبارک جھک رہا اونٹنی دی کوہان نہ لگ گیا شریعت نے عید مناون دے خوشی مناون دے طریقے نہیں دسے شکر ادا کیتا کوہان نال جا کے سر مبارک لگ گیا ایک صحابی نے جوش اچ نعرہ ماریا الیوم یوم الملحمہ آج بدلے کا دن ہے آج سارے بدلے ہم چکائیں گے اللہ اکبر آج سارے بدلے ہم چکائیں گے میرے آقا نو دسیا گیا فرمایا یہ جڑے ملحمہ دی لام ہے نا اس نو رے نال بدل دے الیوم یوم المرحمہ آج بدلے کا دن نہیں آج رحمتوں کا دن ہے اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین الحمدللہ رب العالمین والصلاة والسلام فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار اے جنہ بچیاں نے انتظام کیتا محنت کیتی انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی زندگیاں جوانیاں برکتاں عطا فرمائے علم تے عمل دی دولت نال مالا مال فرمائے تساں بڑی محبت نال تشریف لے آئے تہاڈا آنا اللہ قبول و منظور فرمائے وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ وصحبہ باران رحمت واسطے دعا کرو اللہم اغثنا غیثا مغیثا اللہم اغثنا غیثا مغیثا یا اللہ باران رحمت عطا فرما یا اللہ باران رحمت عطا فرما خوشگوار بارش عطا فرما صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ وصحبہ وہ ساتھی باہر کھلوتا میں تو اس نے آکھا بھی